اے دکھاؤ جڑے ساڈے جلسے میں نہ منڈے دے سینے کیویں پھٹ دے ٹرمپ اینا چیزاں نال گرے گا کہو ٹرمپ ایویں تھوڑا گریا اے جے تسی دوسرے دن ملک جام کیتا نا تے ساڈے تے حملہ ہویا ٹرمپ اس دن دا پریشان ہے تو سچی گل کر اور ٹرمپ نو کوئی پریشانی نہیں اونے کہو اے تے شیر جاگ پے تے شیر بھی او جنہیں تے برے صغیر تے حکومت کیتی بہادر شاہ ظفر تک سنیا حکومت کیتی ہے 750 800 سال یہ ایسی حکومت کیتی تے سلطنت عثمانیہ بھی او بھی سنیا دی سی ہاں جی سمجھ آئی نا بات انہاں نوں خطرہ پہ گیا بہادر شاہ ظفر تے وارث پھر جان پہ حکومت ساڈے کو کسینہ ہے انگریز 1857 انہاں نوں پتہ ہے کہ بہادر شاہ ظفر تے وارث جاگ پہ نا ایک سلطان ٹیپو شہید دے وارث جاگ پہ تے پھر انہاں کچھ نہ کچھ تبدیلی لانی او تسی انہاں دے وارث ہاں میں تہاڈے سچی گل کر رہا ہوں سنت اے جڑی توپ کھڑی ہے عجائب گھر دے باہر دم دمائے دا نا ہے دم دم ہن تو کبوتر ہی روز نو ویکھدے ہیں بچے نو جا کے روز تے رونا چاہیے سی اس توپ دے سامنے اے او توپ ہے جڑی بہادر شاہ ظفر دی سی آخری اے جو نے گولا سٹیا سی تے رجب علی ایسی غدار بہادر شاہ ظفر دے توپ خانے چ انہیں انگریزاں نال ساز باز کر کے بہادر شاہ ظفر دا جڑا بارود سی نا او دے سرسوں ملا دتی بہادر شاہ ظفر خود جب قلعے تے چڑھیا نا لال قلعے دہلی تے انگریزوں تے بمباری کرنے واسطے اے دم دم اے توپے جڑی علیحدہ گھر دے باہر کھڑی اے بہادر شاہ ظفر جب گولا بھروا کے سٹیا نا تے رستے وچ ہی اور جناب نہ چلیا ٹھوس ہو گیا تے بہادر شاہ ظفر سمجھ گیا اس نے پھر اتنے کھڑا اس دم دم توپ کے سامنے کہے سی دم دمے میں دم نہیں اب خیر مانگو جان کی بہادر شاہ ظفر سے رو پہ سی انہوں نے کہا دم دمے میں دم نہیں اب خیر مانگو جان کی اے ظفر اب بس ہو چکی تلوار ہندوستان پھر وہ پترا کے پوترا کے سر کٹ کے انگریزاں ناشتے پیش کیتے سن بہادر شاہ ظفر سے اسی والا گلاں تسی بول کے چلو ہاں تانوں یہ یاد ہوندے نا تانوں ہسٹریاں پڑھائیاں جاندیاں ساڈے بچے کدی بھی کیملا سے بیٹھ کے سوچ دے کہ 1857 دا سی بدلہ کیویں لینا ہے ہاں جی کیویں لینا ہے بہادر شاہ ظفر اور رنگون 500 روپے پینشن دیندے سن بہادر شاہ ظفر نوں انگریز پوری سلطنت تے قبضہ کرن تو بعد مہینے تے 500 روپے پینشن دیندے سن رنگون